بڑے پیار والے ساتھی نے میں وہ دو شعر عرض کرنے نے. رات دا پہر ایسا ہے, آرزو ایسی, لفظ ایسے نے, توجہ کرنا جدا دل کرے بول چھڑے. کدی سونے تیرے مکھڑے دا اک وار نظارہ ہو جاتا. کدی سونے تیرے مکھڑے دا کدی سونے تیرے مکھڑے دا اک وار اک وار نظارہ ہو سونے تیرے. ایویں تین چون سرا دی پارو گل گل گئی کدی سو ان تک گل گئی. میں کوجڑ دے ستے بختاں دا میں کوجڑ دے ستے بختاں دا بیدار ستارہ ہو جاندا. میں کو جڑی دے قابل توجہ شیری میں جانے کلام جو عرض کر رہے ہیں. ٹوٹ جاتا زور شریک ٹوٹ جاتا زور شریک مان غریباں دا ودویں دا مان غریباں دا. پر کیویں کدی کہہ چھڈ دو سونا کہہ چھڈ دو اے میرا نوکر ہے. کدی کہہ چھڈ دو اے میرا نوکر ہے غیران نتارا ہو جاندا. کدی کہہ چھڈ دو کدی کہہ چھڈ دو کی خیال ہے. ایک یا دو شعر اسی طرح میں بھائی صاحب دی فرمائش ہے پیش کرنا اور بعد بانی محفل دی پھر فرمائش آ گئی اور آخری کلام ہوئے گا. تو سم بہت اچھا کر لے اس وقت دے مطابق, مزید تھوڑا امتحان میں نہیں لینا. اللہ کرسی تسی کدی پھر میرے ہتھی آ سو دن چڑھے پھر انشاءاللہ کران گے اپنوں. مینوں امید ہے بڑی اللہ دے حکم نال پھر برابر کران گے کھاتا.
قدرتی بات ہے کہ دو تین کلام یکے بعد دیگرے مضمون بالکل ایسا آ رہا ہے جڑا رات اس پہر نو بڑا ٹچ کردا ہے. اس پہر چ ہی عرض کرن والی ہے جڑی میں غالباً تیسرا کلام ایسا ہے جڑا اس مضمون دی رفتار نال چل رہا ہے. میں ادھے بھی ایک یا دو شعر عرض کر رہا ہوں. ایک باری اچھی بولو نا سبحان اللہ. میرے برابر چ دو ذہن چاہ رہے ہیں, تسی کیڑا کہہ کے گئے ہو جڑے شولہ پیر صاحب سن دے؟ او تا بڑا اوکھا کام ہے, بیلی تھک جا سکتا. ٹائم تو اسے دا ہے لیکن آج صاحب وکھرے کر سکتا. بہرحال ہے نا طویل بہت زیادہ, میں جڑا پہلے سمجھ رہا سا. چلو ایک باری درود پاک پڑھ دو جی. صلی اللہ علیہ یا